بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال آ دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ امید کردے آں کہ سارے ٹھیک ہووو گے۔ ایہہ جناب مٹی لوائی اے اور مٹی نوں جناب والا کراہ مروانا شروع کر دتا وے۔ تھلے پہلے لک سٹائی دی سی تے لک اتے نا ہن مٹی سٹائی آ 10 ٹرالیاں، تاکہ ایدھر اسیں بوتل لوانی اے۔ تے لک اتے بوتل اس توں نہیں لوائی کہ لک دے وچ نا مطلب مٹی، اپنا اوہ بوتلاں، ڈھکن، ایہہ اوہ تھلے لک دے وچ وڑ جانا آ۔ تے مٹی سٹا کے اتے تے اوہنوں نا اتے کراہ مروا رہے آں تاکہ پدھری ہو جے۔ اور جیہڑی بوتل پئی دی آ نا، اوہ ساری ایس جگہ اتے لواواں گے۔ اور جیہڑی جگہ تے بوتل پئی تے اوتھے مشین فٹ کرنی اے، جیہڑی دوجے ہتھ چ کھول کے تے لیاندی آ، اوہ بوتل والی جگہ تے مٹی نے لانی آ۔ اور ریپر روپر جو گندی کالی پیلی بوتل ساری تھلے نپ کتی گئی اے۔ لو جناب، ایہدا مٹی دا سلسلہ جیہڑا نا اوہ سارا کمپلیٹ ہو گیا۔ اوہ نکراں نکراں جیہڑیاں نیں اوہ ہن کہی مارن والے رہ گئیاں، اوہ نکراں نکراں نوں کہی مار کے ناپے فیر سدھا پدھرا کرنا اے۔ ایہہ جیہڑی اچی جیہی ڈھاہ اے نا، ایہہ ساریاں چیزاں چک کے پرلی سائیڈ شفٹ کرنیاں، فیر ایتھے وی کر لاں گے۔ اس توں بعد جناب ایہہ چلا لیا کٹر تے لائٹ کل دی بند سی تے جناب مال جیہڑا نا بہت زیادہ کٹن والا ہو گیا۔ سامنے پلیاں ہی پلیاں جناب نظر آ رہیاں نیں، لیبر وی بہت زیادہ الحمدللہ ماشاءاللہ۔ اور جیہڑے نے پلیاں بہت زیادہ کٹن والے۔ رکشہ اک باہروں آیا سی مال دا، رکشہ لایا اور وزن وُزن اوہدا کیتا تے کٹر منڈیاں نے چلایا ہویا۔ اس توں بعد جناب کٹر چلان توں بعد بورے جیہڑے ہن اوہ تھلے کے ترپال پا کے سکائی کر کے نے تے باہر ہی بورے بھر دینے۔ میں کہیا چھت تے بورے کی چاڑھنے نیں، تھلے کے ترپال پا کے نے تے تھلے کے سکائی توڑے بھرے نیں، 110 توڑے بھرے نیں۔ ایہہ سامنے جناب والا گرین مال لگا، پرے جناب سیل لگی اے اور ایہہ ڈھکن جناب صاف ہون والے نیں تے ماشاءاللہ کٹر جناب والا بڑا سموتھ چل رہیا۔ پلیاں پُلیاں ساریاں پچھے فن کتے گئیاں۔ فیر جناب والا مینوں پیا سی بازار کم تے نہر تے پجا، میرے موٹر سائیکل ہو گیا پٹرول ختم۔ فیر میں کہیا یار نہر the view لینا چاہیدا، منڈے نہا نہو رہے نیں، دوستاں نوں دسنا چاہیدا کہ منڈے کس طرح نہر چ چھال ماردے۔ پچھے 2-3 دن پہلے اک منڈا ساڈا دوست سی ایتھے، اوہدا چاچے دا پتر جناب نہر چ ڈب کے تے مر گیا، فوت ہو گیا، شہید ہو گیا۔ ایہہ ویکھو جیویں منڈے نے چھال ماری اے، چھوٹا جیہا بچہ اے تے اپنی موت نوں آپے ماسی آکھ رہیا تے اور سامنے اچھے اچھے پوز وی کر رہیا۔ تے اللہ نہ کرے جے ایہہ ڈب جے تے بعد چ کہنا جی منڈا رڑھ گیا، پتہ نہیں کی ہو گیا کی نہیں۔ تے جان کے منڈے اپنی موت آپے موت نوں واجاں ماردے پئے نیں۔ تے بہت زیادہ ٹھنڈا پانی اے تے بہت اینا کو ٹھنڈا پانی اے کہ منٹ بندہ وچ۔ اس توں بعد جناب والا موٹر سائیکل لہا لُہو کے جا رہے آں بازار۔ سورج پھل فانڈیاں دا جناب مناسا کیتا ہویا۔ گرمی جناب بہت زیادہ، 27 ٹیمپریچر تے گرمی اے اور سورج جناب والا فل تپش کڈھ رہیا۔ تے حاضری دینی اے دربار شریف، دربار شریف توں حاضری دینے آں، فیر واپسی جانے آں۔ گرمی جناب والا اخیر ہوئی پئی اے۔ دربار توں حاضری دین توں بعد جناب گرمی بہت لگ رہی سی، میں سوچیا کہ یار آئس کریم کھانی چاہیدی۔ میں بھائی نوں کہیا، یار بھائی فٹافٹ 120 روپے والی کون جیہڑی لا دے، ٹھنڈی ٹھنڈی مزیدار، اور کون کھا کے دل نوں تھوڑی جیہی ٹھنڈک پئے اور گرمی دی شدت گھٹ ہوئے۔ بھائی جان تن فلیور والی جناب والا کون بنا رہے نیں۔ آہا ہا ہا، بہت زبردست مزیدار جناب کون جناب آ گئی، ہن کھانے آں۔ اس بعد جناب آئے کارخانے تے کارخانے جناب تھوڑے جیہے توڑے جیہڑے منڈیاں نے کٹے جاندے پاپڑی، اوہ فیر میں کہیا چھت تے چاڑھ دئیے، کیونکہ تھلے پئے پئے جیہڑے نیں نا توڑے سکدے نہیں ہیگے اور رش وی بہت زیادہ تھلے توڑے دا پے گیا، ہر پاسے توڑا ہی توڑا نظر آ رہیا جناب۔ ماشاءاللہ اج کل لیبر شیبر بہت زیادہ آ گئی اے، الحمدللہ اللہ دا شکر اے جناب والا۔ اور ایہناں توڑیاں نوں، پاپڑی نوں سیٹ کر لینے آں۔ شام دا جناب والا ٹائم ہو گیا تے میں جیسا کہ تہانوں پہلے دسیا کہ شام دا غروب ہوندا ہویا سورج، ڈبدا ہویا سورج مینوں بہت پیارا اور بڑا اچھا لگدا اے۔ میں یار اپنے دوستاں نوں دسنا چاہیدا۔ لو جناب، توڑے شوڑے چاڑھ کے ہو گئے آں ویہلے۔ ایہہ سامنے توڑے پئے نیں اور سامنے سورج جناب غروب ہویا ہویا، بڑا ہی خوبصورت اور پیاری منظر پیش کر رہیا۔ ہر پاسے براؤن براؤن علاقہ ہویا پیا تے شام دا ڈبدا ہویا سورج مینوں بہت چنگا لگدا تے میں کہیا اپنے دوستاں نوں وی دسنا چاہیدا۔ اس توں بعد جناب والا آ گئی اے گڈی اک سیالکوٹ توں، ادھی لوڈ ہو کے تے میں کہیا گڈی وی لوڈ کر لئیے، ادھی گڈی لوڈ ہوئی کے آئی اے، ایہنوں پورا کر لینے آں۔ ہوئی اے جناب والا لوڈ تے رسا پانا سٹارٹ کر تے ایہدے نال ہی اج دا ولاگ کرنے ایتھے ختم۔ اپنا بہت سارا خیال رکھنا۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔